معزز سامعین و حاضرین 2021 وچ تساں خوش وسو جی وہ سدا زندگی ہوئے تواڈی۔ اے جعفر قریشی افیشل دے نام دا چینل ہے، اے میرے عزیز مکرم بنائے تے اے صرف اللہ دی رضا واسطے ہے۔ اے جتھاں جتھاں میں تقریر کرن وینا او ریکارڈنگ ہی کریں دے ول چڑھیندا بھی ہے تے والا تو کو سنویندا بھی ہے تے تساں ای چینل کو جڑا ہے نا جی اپنا چینل سمجھ کے ای کو سنو بھی صحیح، عمل بھی کرو تے نال شیئر بھی کرو۔ اللہ تواڈا حامی و ناصر ہوئے۔ اگر تواڈے کول ٹائم ہوئے، مصروف لوگ ہو، اگر ٹائم ہوئے تو ہن میں دستاں سبحان اللہ وہ ہے جنہیں نبی موڈے تے چاہ کے گانے سور پچایا، سبحان اللہ ایک وہ ہے جنہوں نبی اتھے بھی چایا، بے شک اتھے بھی بلایا، بے شک سبحان اللہ نماز وچ اتھے ہی بلایا، سبحان اللہ سبحان سنی خطیب بیٹھے ہو جمعے پڑھا دے ہو وزن برابر رکھیا کرو، سبحان اللہ جس پوائنٹ صدیق نو سنیا اس پوائنٹ جو دے نواسے دا ذکر کراں گا بھی صحیح تواڈے کول دا دی لواں گا، تسی اگر ذرا گھٹ ہو گئے میں تواڈی اگے شکایت کر دیں گا، وزن برابر رکھنا ہے، سبحان اللہ اسلام دی قسم ہے اینو اتھے بھی بلایا، بے شک بے شک بے شک بیٹا سلامت رہے ہیں، اتھے بھی بلایا اتھے بھی بلایا، بے شک سبحان اللہ یہ جوڑے عرشاں کو بھی منگوائے، میزبان میں نماز کرائے ہم تھی تسی مہربانی کرائے ذکر حسین ضرور کرائے، میں جڑا تسا آکے نا ضرور کرائے میں تواڈی عظمت نو سلام کردا، تانوں پتہ ہے کہ جدوں نماز وچ درود ابراہیمی نہ پڑھی اللہ نماز قبول نہیں کردا، پاکاں دے ذکر دے بغیر محفل کیویں قبول ہوئے؟ خدا دی قسم ہے اے واسطے جوڑے بھی منگوائے، سبحان اللہ ملا کو کیا پتہ حسین کا، نشائی کو کیا پتہ حسین کا، خدا دی قسم ہے دو بچے کشتیاں پہ کر دن، ایک حسن ہے ایک حسین ہے، حسن بڑا ہے حسین چھوٹا ہے، میرے نبی جیسا عادل تا کوئی نہیں نا، میرا نبی فرماتا ہے حسین حسن نو اتھو پکڑ، حسین حسن نو اتھو پکڑ، حضرت ابو ذر غفاری ادنا کا حسین چھوٹا ہے حسن بڑا ہے تساں کیا پہ کر دے ہو، میرا نبی فرماتا ہے تو کیا پہ یاد ہے، وہاں کے سرکار تساں حسین نو دسیں دے بیٹھے ہو تے حسن نو کون دسے سی، فرمایا حسین میرے ذمہ ہے حسن جبرائیل دے ذمہ ہے، جبرائیل دسے باقی رہ گئی قرآن دی قسم ہے صدیق اکبر دا بیٹا او بھی نبی دا نوکر، نبی دی آل دا نوکر، صدیق اکبر دا نواسا عبداللہ ابن زبیر ایمن حسین دا عاشق ہا جی میں اے دا نانا صدیق اکبر نبی دا عاشق ہا، سبحان اللہ سبحان اللہ اس عبداللہ ابن زبیر خبرات نہیں گئے، اے او گلائیں جڑا تسا سنیاں کوئی نہیں، میں پڑھتا بیٹھا پتہ نہیں میں نے کیا تکلیف ہے۔ حضرت عبداللہ ابن زبیر او شخصیت ہے جنہیں یزید کی بیعت ہی نہیں کی تھی، سبحان اللہ اور دن ایدی میت ایدی لاش قبلہ مدینے دے بازار کھلوتی رہ گئی، خدا دی قسم ہے لیکن اس لاش جو خوشبو آ رہی ہے ایدی اماں ہی نبینا میرے کو ٹائم ہو گیا حضرت میں اٹھ کے پڑھاں اس بی بی کا نام ہے اسماء بنت ابی بکر جڑی غار وچ میرے نبی نو کھانا پہنچاون میں دی پر اے بڑھاپے وچ نبی نہیں ہو گئی ہے، جڑے ویلے پتر دے قریب گئی ہے نا خدا دی قسم ہے آدھی واہ اے عبداللہ بن زبیر واہ، یزید دیاں فوجیاں حجاج بن یوسف سمیت تھلے ہیں، میرا پتر حسین دا نوکر ہو کے اتے سرداریاں کر رہے ہیں، ایک جملہ میں نے خطابت میں آج تک نہیں پڑھا، پتہ نہیں آج میں کیوں پڑھ رہا ہوں، آج مجھے روکیے گا نہیں، حجاج بن یوسف دوڑتا آیا آخر لگا اسماء تیرے پتر نو میں قتل کر دیتا ہے، بی بی آکھے کوئی بات نہیں، اس نے جو بات کی تھی وہ سینے پہ لکھ لو، بی بی آدھی کوئی بات نہیں، یہ تو ایک تھا نا،
دسی ہوئے نا تو میں قربان کر دینا تے انہیں آ کے پھر تیرا پتر ہاتھ قبر نہ حجاز دا تے میں انہوں قتل کرا دیتا ہے. قرآن تے ہاتھ رکھ کے پیا پڑھنا واہ ابو بکر دی بیٹی تیری فصاحت تو صدقے بی بی آدھے کوئی بات نہیں. حجاج بن یوسف تو نے میرے بیٹے کی دنیا خراب کی ہے اللہ نے تیری آخرت خراب کر ڈالی ہے. اگر دھکے نہ ہو تو میں نہ پڑھتا کہ میری بتا لے میں نہ کچھ نہیں لباس ہے پھٹا ہوا غبار میں اٹا ہوا یہ کس کا نور العین ہے یہ بالیقین حسین ہے. باغ والے لوگوں بڑے بڑے بہادر بیٹھے ہو بڑے بڑے بہادر بیٹھے ہو حسین جیسا بہادر کائنات آیا ہی کوئی بے شک سبحان اللہ. میں تقریر کر رہا ہوں ڈیرہ غازی خان میں آکھا جلے حسین اکبر چایا اکھاں دے سامنے انیرا آ گیا. اس تقریر میں ایک مفتی صاحب بیٹھے ہیں انہاں میری گل ہی میں وجہ چھڈی عالم نو علم تے مان ہوندا اسی پھر وائز لوگ ہیں خدا دا کرنا ایسا ہویا حضرت 6 مہینے بعد ادا جوان بیٹا ہو گیا فوت اس مفتی صاحب دا. انہیں مینوں تقریر تے سدیا تے مینوں اپنی لائبریری وچ گھن گیا آدھا یہ ہزاراں کتابیں میں تیرے نال اختلاف کردا ہاں بھئی حسین اکبر نو چاون گیا اکھاں دے سامنے انیرا کیویں آیا. میں 6 مہینے اختلاف کیتا ہے لیکن جڑے ویلے میں اپنے پتر نو چاہیا ہے اللہ جعفر قریشی میں کو قرآن دی قسم میری اکھاں دے سامنے بھی انیرا ہو گیا. میں نے ہون پتہ لگیا ہے کہ بیٹے دی قیمت کس تو پیچھے. اے جڑے بیٹھے ہو جوان بیٹھے ہو میرا بچہ تسی تھوڑا جیاں ہور توجہ کرو میں کیا دا پہ ہاں جنہیں 71 لاشاں چاہیاں انہوں حسین آ دینا جنہیں پانی نہ مگیا تسی کمال کر دے ہو تسی آجا مولوی روندہ کیوں ہے میں ڈھوڑیال کھڑا ہوں میری بیٹی بھی نال ہوئے میری بہن بھی نال ہوئے میں نو سر کی مارن پہ جاوے تیرے سونے چہرے دی قسم ہے وہ فیر ہی میں نو مار دے وے میں ارسا میری خیر ہے میری بیٹی تے میری بہن نو ملتان پجا چھوڑی میں نو غیرت کھا جا سی کہ میری بہن دا کیا پڑی سی ڈھوڑیال کے تو ملتان کے سے میں نو ارمان ہے جڑے میرے حسین دنیا چھوڑی ہو سی حسین آکھا تو ہو سی اللہ میری سکینہ دی خیر ہو میری زینب دی خیر ہو حوصلہ بیٹھا جڑے چٹیاں داڑیاں لے بیٹھے ہو تسی فوتگیاں میں لوگاں نو روندہ نہیں ویکھیا آج یہ کیوں رو رہے ہیں میرا بھیرا ہے چٹی داڑیاں لے انہوں کیڑی تکلیف ہے یہ پیار ہے سر یہ پیار ہے یہ پیار کبھی ضائع نہیں ہونے دینا شخصیت پرستی نہ کرو حق پرست بنو یہ شہرتیں یہ عزتیں 2-4 سال کی بات ہے خدا دی قسم ہے کامران مکی نے جملہ پڑھا جڑے سید بیٹھے رہے اس میرے واسطے دعا کرائے یہ تواڈے ہاتھ جڑے چمید رہے ہیں نا یہ اس اکبر دے بابے دی وجہ نال ہے روزے وہ رکھ گیا افطاراں تانوں نصیب ہوئی اللہ تواڈے اس کو قبول کرے 71 لاشاں چاہیاں پانی نہیں منگیا نہیں منگیا ایک لاش ایسی ہے جڑی حسین اپنے ہتھاں پہ خود لے کے گیا او دا ذکر سن لو جڑے بے اولاد بیٹھے ہوئے اولاد منگ لوائے جڑے بچے بیٹھے ہو بیٹا تساں اپنے والدین دی صحت یابی منگ لوائے اے ہتھاں تے چاہ کے گیا ہے اس بچے دا نام ہا علی اصغر
فاروق بھائی حقت ہے جڑے آنسو نہیں آ رہے جڑا دل نہیں رو رہا آ میرے ہاتھ تے تو رکھ بچہ 6 ماہ دا میں بھائی جان دے گھر تو ہور کوئی گھر نہیں دیکھے اگے جانا میں جیدا دروازہ آنکھیں نہ کھٹکانا وہ آکے کون میں آکھا بی بی اے میرا بچہ ہے انہوں پانی چاہیے ہے وہ اے نہیں آکے کہ جا تو مولوی ہیں اسی تا دیوبندی ہونے جا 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 سی دے دے وہ بی بی بچہ ہی کھولے سی میرے کول اپنے بچے دے فیڈا وچ دودھ کڈ کے میرے بچے دے منہ وچ سٹ کے آکسی مولوی بچے تا سانجھے ہوندے مینوں یہ گل روندی ہے ساقی کوثر دا نواسا ہے اللہ کمال ہے روندا ہے تو تاریخاں نو ایویں ہتھاں تے چایا جلے کربلا دے میدان وچ پہنچا ہے باغ والا دے غیورو لوگاں آکھیا حسین تھک گیا ہے انہاں کے کیوں انہاں آکھیا اے قرآن چاہیے ودا ہے جنگ سفینہ جی قرآن آیا ہا جنگ مک گئی ہے یہ قرآن چاہیا ہے ایک بغیرت آتا ہے حسین قرآن لے آیا ہے فرمایا قرآن نہیں لے آیا میں قاری قرآن لے آیا شاباش میں قرآن قاری قرآن لے انہیں کیوں کیڑا قاری قرآن ہے آپ نے انہیں چہرے تو کپڑا ہٹایا کیا وہ دن اصغر مسکران دا پیا ہے وہ فرمایا اصغر مسکرا رہی ہیں آدھے بابا تیرے حکم تے مسکرا رہی ہیں اے شک پہ کر دیں بھئی بچہ کی میں قرآن نکاری ہے تو گھبرانا مینوں ماں جڑے ویلے سینے نال لیندی ہے قرآن دیاں لوریاں دیندی ہے اے حضرت عمر پاک دے سامنے اٹھ بول پیا اسی وہ بھی تمنیا ہے حضرت سفینہ دے سامنے جنگل دا شیر بول پیا اسی وہ بھی تمنیا ہے وہ جریج دے سامنے ایک زانیہ مائی دا بیٹا بول پیا اسی وہ بھی تمنیا ہے اے عیسیٰ نبی بھی تا 4 گھنٹے دے بولے ہن اے یوسف علیہ السلام دے سامنے جھولے وچ بچہ بولے آہا ایک کون ہے جڑا دے بابا میں نو بلند کر میں انہاں نو قرآن سناواں سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ تواڈے پورے سال دی محنت اللہ قبول کرے دی جتنے لبیک دے ساتھی آئے ہو ساڑھے امیر چکبال دے تشریف گھن ہیں اسیر نموسے دی سالت بھی ہیں سید بھی ہیں دعا چا کرے ساڑھا بیڑا پار ہو سی ایمیں حسین اصغر نو بلند کیتا ذرا تو سا میرا پسینہ دیکھے ہے شوکت نے پانی دیتا ہے کامران نعرہ لایا ہے انہیں گلاس بھر کے دیتا ہے بھائی مولوی کو پیاس لگی ہے کاش اس ویلے بھی آنکھیں نہ یہ اصغر ہے نبی دا نواسا اصغر جڑے ویلے قرآن پڑھیا سبحان اللہ سبحان اللہ اور ریٹائرڈ فوجیو توجہ نسل جیون تواڈی قانون وچ بھی ہے کہ جنگ وچ بچے نہیں مارنے جڑے آرمی وچ بیٹھ رہ گئے ہو تواڈے قانون وچ ہے بچیاں نہیں مارنیاں بڈھڑے نہیں مارنے ایک ایسی جنگ ہے جدے وچ 6 ماہ دا بھائی جان بچہ قرآن پہ پڑھدا ہے 28,000 فوجیاں وچوں ادھے فوجیں دے ہاتھ وچوں تلواراں ڈھے پیاں شمیرا دائے ہرملا جی اکے اس بچے نو تیر مار ورنہ فوج پاگی پئی ہوندی ہے انہیں آکھا میں کیوں مارا وہ آدھا ہے میں ڈٹھا ہے تو اڑتے ہوئے پرندے نو بھی تیر مار کے سٹ دینا ہے تو انہوں تیر مار جلدی کر میں تینوں موسل دی گورنری کھنوا دے سان اس کمینے اپنے کمان چ تیر رکھیا ہے کامران اللہ عزت دے بھی بچڑا سپیکر تے تقریراں کرنیاں سوکھیاں ہاتھ نال پیاسے پتر دیون حسین دا کام ہے کمان وچ تیر رکھیا ہے
निशाना कीता है जिवें मैं तुहाडे वल वेंदा पिया दिल विच आदा है मत्थे ते ना मार मत्तण बच जावे गर इनू सीने ते ना मार मत्तण बच जावे और रोमन वाला पुत्रा तेरी मां जीवे फिर आदा है इनू गर्दन ते तीर मार गर्दन दे तीर लगे शिकार बचदा नहीं तेरे बच्चे जीवे न तेरा आंसू अल्लाह कबूल करे इस कमीने कमान च तीर रखिया असगर दे गल दा निशाना कीता है गल विचों कुरान दी आवाज हौसला हौसला बेटा हौसला मेरे बच्चों कुरान दी आवाज पई आंदी आई ओदा जेड़े वेले आवाज सुनिए हाफिजो कारियो ओदे हाथ विचों तीर ढह पिया कमान ढह पए शिमेरा दा हुरमुल क्यों नहीं भी मरेंदा आदे किवें मारा तीर वड्डा है बच्चा छोटा है तीर दा वजन ज्यादा है बच्चे दा वजन थोड़ा है नाले बच्चा कुरान पढ़दा है नाले बच्चे दा केड़ा जुर्म है उन्हें पता लग गया कि ये नहीं मरेंदा उस कमीने ने अपनी जेब विचों शराब की कुप्पी कढ़ी है कुप्पी कढ़ के ढक्कन खोल के आदा इसरे बूर बोला शराब पी तू डर गया है तू सहम गया है इस कमीने शराब दे त्राए घोट पीतन और शराबी नशे विच होवे तेरी जवानी दी कसम कोई पता नहीं लगदा इस कमीने कमान विच तीर रखिया है इन्हें असगर दा निशाना कीता है ओ मुसलमानो ओ डॉक्टर साडे पुत्र नूं टीका लावण पवे असी मुंह हटा लेने हैं आदे डॉक्टर नबी सुईला ज़ैलोकीन टच कर मेरे पुत्र नूं तकलीफ ना होवे वाह हुसैन और तेरे सतरा तू सदके इस कमीने नशे विच कमान सिद्धा कीता है इस जुमले ते सारे जेड़े बैठे हो बीमारी ने तां सेहत मंग लो बेरोजगारी ने तां रोजगार मंग लो सैयद रोंदे बैठे बे औलाद ने तां इन्हां वल वेख के औलाद मंग लो इस कमीने कमान विच इवें तीर रखिया है इदो तीर रखिया है उदो मां रुबाब असगर दी मां खैमे दे तनाबे विचों वेख के आदिए असगरा हल्ली ना असगरा जी मेरी अम्मा फरमाया बेटा हल्ली ना अम्मा क्यों फरमाया मत्तन तीर तेरी बजाए तेरे बाबे नू ना लग पवे तेरा बाबा नाने दा प्यारा बाबे अली दा प्यारा बतूल दा प्यारा अल्लाह दा प्यारा मत्तन तीर तेरे बाबे नू लग पिया तेरी दादी मेरे तो नाराज ना हो पवे मैं बिगाने कुफ दिया असगरा दा अम्मा मैं हलना कोई नहीं लोगो रूमीए कश्मीर फरमे दे हम सीखा उत्ते मक्खन बचाना ओ डाठा औखा कम ओए बचड़े दे के ओ दीन बचाना मेरे पीर हुसैन हौसला बेटा अल्लाह पाड़े आंसू क्या सुभान अल्लाह यार तुसा पता नहीं नबी सोने नु कितना चंगे पे लगदे हो सो असगर दा मैं नहीं हल्ला इस कमीने शराब विच नशे विच कमान रखिए कमान विच इवें निशाना करके असगर नु तीर मारिया ओ बाहर खलो के रोने वाला बेटा तेरी मां
असगर दी मां हुक्म कीता है हलना नहीं अल्लामा इशफाक भिरा मेरे दी सिहत होवे अल्लाह तू सच्चारे भिरावां नु कायम रखे इंदो असगर दी मां की हलना नहीं उदो कमान विचों तीर निकले है ओजोनो इलाल ओजन इंदो गया है इंदो निकल गया है हुसैन असगर नु वेखिया है जल्दी जल्दी कपड़ा चेहरे ते पाया है असगर दा अब्बा कपड़ा ना पा जरा मैं दो वेख मैं पानी ना मंगदा अल्लाह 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 बड़ी हयाती करे मैं पानी ना मंगदा हुसैन हाथ ते रख के फरमांदा अल्लाह एदा एक असगरे अगर 10 भी होवन कुर्बान करेंदा वन्ना नाने दा दीन भी बच जावे ते नाने दा कुरान भी बच जावे हुन मेरा साथ दियो सिपारा केड़ा तीसरा सूरत केड़ी है जी आयत नंबर 17 अस्साबिरीन वस्सादिकीन वलकानितीन वलमुनफिकीन वलमुस्तगफिरीन बिल असहार मुअज़्ज़िज़ सामीन अल्लाह आपकी समातों में इजाफा फरमाए जिवें तुसां मेरी ये बयान सुन के दे को खुदा रा अपनी अंगिल दे इशारे नाल ना सब्सक्राइब भी कर दियो इको शेयर भी कर दियो ते मेहरबानी करके तले तजावीज़ भेज दिया करो ये 2021 जेड़े मेरे बयान आंदे पेन ये स्पेशल एक में बंदा रखे और अपनी मुहब्बत नाल मेरी रिकॉर्डिंग करें दे इंटरनेट ते भी चढ़ा देंदे तो तुसां इतना मेहरबानी करो अंगिल दबा के सब्सक्राइब करो चा ते शेयर करो ते तले कमेंट्स दिते करो ते अमल करो ते मेरे वास्ते दुआ भी करो बहुत बहुत शुक्रिया तुहाडा।